بسم الله الرحمن الرحيم نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له. اے موبائل ذرا بند کر دو برآمدے وچ مہربانی. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. الف لام را تلك آیات الکتاب المبین. انا انزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستوں، جو آیت مبارکہ خطبہ مسنونہ اندر پڑھیاں نے، انہاں دی روشنی اندر چند گزارشات تے توجہ فرمائیے. قرآن مجید فرقان حمید اندر اللہ تبارک و تعالی نے کئی ایک انبیاء اکرام علیہ السلام دے واقعات نو قصص نو بیان کیا. لیکن اللہ تبارک و تعالی نے
تمام انبیاء کرام دے قصص اندروں اور تمام واقعات اندروں سب تو اعلیٰ ترین واقعہ اور قصہ جس نے قرار دیا وہ سیدنا یوسف علیہ السلام دا واقعہ ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام دا ذکر بھی تفصیلی قصہ موجود ہے۔ سیدنا یونس علیہ السلام دا ذکر بھی موجود ہے، واقعہ موجود ہے۔ دیگر انبیاء کرام علیہ السلام دے واقعات موجود نے، لیکن کسی نبی دے واقعات نو اللہ تبارک و تعالی نے اس انداز نہ اور اس کیفیت نہ بیان نہیں فرمایا جس انداز دے نال اللہ تبارک و تعالی نے سیدنا یوسف علیہ السلام دے واقعے نو بیان کیتا۔ یاد رکھیے سورہ یوسف یہ مکی سورت ہے۔ اس سورہ مبارکہ نو اللہ تبارک و تعالی نے مکہ مکرمہ اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے نازل فرمایا۔ اس تے شان نزول دے دو اسباب سامنے نے، ایک جو مفسرین نے بیان کیا اور دوسرا الجامع الکامل دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی حدیث موجود ہے۔ مفسرین فرماندے نے کہ مکہ مکرمہ اندر اس سورہ مبارکہ دا نزول ہوا ہے، یہ مکی سورت ہے سورہ یوسف۔ اس سورہ مبارکہ نو نازل کرنے دا مقصد نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات تے اللہ تبارک و تعالیٰ نے ان حالات اندر سورہ یوسف نو نازل کیتا ہے جن حالات اندر رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے اپنے قریبی رشتہ دار محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے ظلم و ستم دے پہاڑ توڑ رہے سن۔ اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم اہل مکہ اہل قریش اپنے رشتہ دار اپنے عزیز و اقارب دے ظلم و ستم نو اور انہاں دے جبر نو انہاں دے پتھراؤ نو انہاں دے گالم گلوچ نو انہاں دے تانے اور مینے برداشت کر رہے سن۔ اور بعض اوقات رسول رحمت صلی اللہ علیہ وسلم اللہ دے حکم دے نال یہ الفاظ بھی کہندے ہوئے نظر آ رہے ہیں اپنے رشتہ دار اپنے قریبی دشمنان اسلام جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو تکلیف پہنچاندے سن، محبوب علیہ السلام نے اے بھی الفاظ کہندے نظر آ رہے ہیں کہ اگر تسی میری بات نہیں ماندے تو نہ مانیے، میری دعوت نو نہیں تسلیم کر دے تو نہ کیجئے، میرے پیغام نو قبول نہیں کر رہے تو مت کیجئے، تہاڈی اپنی رائے ہے، تہاڈی اپنی مرضی ہے، جبر نہیں ہے، لیکن مینوں مارو اور میرے تے پتھراؤ کرو اور میرے تے ظلم و ستم کرو، ایسا تو مت کیجئے۔ اگر میری دعوت نو نہیں قبول کرنا تو تہاڈی مرضی ہے، لیکن کم از کم اپنی قرابت داری رشتہ داری دا اور عزیز داری دا خیال کیجئے۔ جو میرے اور تہاڈے درمیان رشتہ ہے، کسی دے ساتھ بھتیجے دا رشتہ ہے، کسی دے ساتھ کوئی رشتہ داری موجود ہے، حتیٰ کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے جدو دعوت توحید پیش کی ہے، یہ الفاظ کہنے والا ہے محمد صلی اللہ علیہ وسلم توڑے ہاتھ ٹوٹ جان، نعوذ باللہ۔ سکا چچا ہے ابو لہب، کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم اپنے عزیز و اقارب دی تکالیف تو تنگ آگے اور فرماتے اگر دعوت نو قبول نہیں کرنا تو تہاڈی مرضی ہے، لیکن میرے نال جڑا ظلم اور ستم اور جو زیادتی تساں کر دے ہو، کم از کم جو میرے اور تہاڈے درمیان رشتہ داری دا ایک قرابت داری دا رشتہ موجود ہے اس کا تو خیال کیجئے۔
اور آپ نے اللہ تبارک و تعالیٰ نے آیت مبارکہ نازل کی ہے. رسول اللہ اس آیت میں تلاوت کر کے فرمانے لگے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. اللہ نے فرمایا محبوب صلی اللہ علیہ وسلم اپنے رشتہ دارانوں اپنے برادری والیاں فرما دیجئے میں جو دعوت تانوں دے رہا جو دین دا پیغام دے رہا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا اس تے میں تواڈے کولوں کوئی معاوضہ کوئی اجرت تو نہیں مانگدا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. او میرے رشتہ داروں او مشرکین مکہ او میرے برادری والو او قریش میں تواڈے کولوں کوئی چیز نہیں مانگدا مگر رشتہ داری دی وجہ تو دوستی دا سوال کرنا میرا احترام کیجئے رشتہ دار ہونے دے ناتے کیجئے. ان حالات اندر ان مواقع تے اللہ تبارک و تعالیٰ نے سورہ یوسف نازل کر کے محمد کریم صلی اللہ علیہ وسلم نو حوصلہ دیا تسلی دی ہے. کہ محبوب پریشان مت ہوئیے اے سورہ یوسف نو نازل کیتا رب نے فرمایا محبوب ذرا اس صورت تے غور کیجئے آج توڑے رشتہ دار توڑے برادری والے توڑے قبیلے والے توڑے عزیز و اقارب آج توڑے تے ظلم ڈھارے نے آج توڑے نہ زیادتی کارے نے آج توڑے مبارک اور حسین کائنات تو بڑھ کے چہرہ اس نو زخمی کر رہے نے آج توڑے پکیزہ وجود تے گندی اوجری پھینک رہے نے. محبوب پریشان مت تو یہ توڑی برادری قبیلہ تو انہوں گرانا چاہتا ہے نا تو انہوں کم تر دکھانا چاہتا ہے نا تو انہوں معاشرے اندر تو انہوں ناکام بنانا چاہتا ہے. محبوب پریشان مت تو یہ محبوب حوصلہ کیجئے اے یوسف علیہ السلام دی سیرت تے انہاں دے قصے تے ذرا غور کیجئے انہاں نو بھی گرانے والے انہاں دی بھی راستے اندر رکاوٹ بنانے والے اپنے سکے بھائی سن. محبوب تو آڑے تے نا ظلم و ستم دے جو پہاڑ ڈھائے نے اٹھائے نے ذرا غور کیجئے یوسف علیہ السلام دی سیرت تے سکے بھائیاں کنویں اندر پھینک دیتا ہے اور کئی قتل دا ارادہ منصوبہ. محبوب اگر تواڈے قتل دے ارادے بنائے جا رہے پریشان مت تو یہ یوسف علیہ السلام دے سکے بھائیاں قتل دا منصوبہ بنایا یہ تو پھر تواڈی برادری آلے نے اپنے ہی ہوندے نے جڑے گراندے نے اپنے ہی ہوندے نے جڑے نقصان دیندے نے اپنے ہی ہوندے نے جڑے انسان دی عزت دے درپے ہوندے نے اپنے ہی ہوندے نے جڑے کامیابی دے راستے اندر رکاوٹ بندے نے اپنے ہی ہوندے نے جنہاں کو برداشت نہیں ہوندا. محبوب پریشان مت ہوئیے یہ تو انہوں گرانے والے یہ تو اڑے برادری والے جڑے تو انہوں گرانا چاہندے نے تھوڑے تے ظلم و ستم کر رہے نے. محبوب اے یوسف علیہ السلام دے قصے نو ذرا غور نہ توجہ کیجئے اس تے وقت آئے گا اے یوسف علیہ السلام دے بھائی جڑے ایک وقت سی قتل دے منصوبے بنانے والے کنویں اندر گرانے والے. محبوب ایک وقت آیا اے ذرا غور کرو سورہ یوسف تے محبوب اے بھائی نے یوسف علیہ السلام نے اسی اقتدار عطا کیتا اور اے بھائی انہوں دے کلو سوال کرن تے مجبور ہو گئے. پریشان مت ہو یہ محبوبہ اے وقت آنے والا ہے اے توڑی برادری والے توڑے کولو بھی سوال کرن تے مجبور ہون گے. پھر وہ وقت آیا سمامہ بن اسار رضی اللہ تعالیٰ جو مسلمان ہوئے قریشیوں نے کیا کیا قریش دا اہل مکہ دا غلہ اناج سمامہ بن اسال دے علاقے یمامہ چواندہ سی. فرمان لگ گیا قریشیوں سن لو میں محمد مصطفیٰ دا کلمہ پڑھ کے انہوں دا غلام بن چکا تھوڑا جا آہستہ میں کلمہ پڑھ کے مسلمان ہو کے انہوں دا غلام بن چکا ہون اناج غلہ اگر چاہی دے نا تو سمامہ اس وقت تک نہیں بھیجے گا جب تک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اجازت نہیں دین گے. اے رسول اللہ نو پریشان کرنے والے آپ علیہ السلام نو شیب ابی طالب دی گھاٹی جو بند کر کے بھوکا پیاسا رہنے تے مجبور کرنے والے مصطفیٰ درختان دے پتے کھا کے گزارا کر دے رہے چمڑا پانی اندر بھگو کے وہ استعمال کر دے رہے. یوسف علیہ السلام دے بھائیاں بھی کھو اندر پھینکیا سی نا کنویں اندر یا دے مر جائے گا بھوکا پیاسا رہ کے. پھر وقت آیا اوئی بھائی
अनाज दे सवाली बन के पहुंचे। फरमाया महबूब परेशान नहीं होना, यह मंजर बन गया है, यही मक्के वाले जिहड़े तुहानू शेब अबी तालिब दी घाटी च बंद कीता सी, बाईकाट कीता सी, आज वक्त आ गया है। सुमामा बिन असाल ने अनाज बंद कर छोड़ा, नहीं अनाज देंगा। अनाज उदों मिलेगा जो मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम इजाजत देंगे। मक्के अंदर कैद पै गया, भूखे मरने ते मजबूर होने लगे कि बस अन करीब हुण भूखे मर जाएंगे। दरख्तां दे पत्ते खाने ते मजबूर हुए, चमड़ा भिगो के पानी अंदर उसनू खाने ते मजबूर हुए अहले मक्का कुरैशी रसूलुल्लाह दे दुश्मन। फिर आपस अंदर बैठ गए, हुण की करिए? सुमामा नू को सुमामा क्या खबरदार, उदों तक एक दाना भी नहीं मिलेगा जब तक मेरे महबूब इजाजत नहीं देंगे। तिजारत हो तो ऐसी, गुलाम हो तो ऐसा, तिजारत भी वही करागा जिससे मोहम्मद मुस्तफा इजाजत देंगे सल्लल्लाहु अलैहि वसल्लम। हालांकि रसूलुल्लाह मना नहीं सी कीता कि सुमामा इन्हां दा अनाज बंद कर दे। ए मुहब्बत रसूल है, ए अकीदत है, ए ईमान है, ए ईमान दा मयार है। फइन आमनू बिमिस्ली मा आमनतुम बिही फकद इहतदऊ। रसूलुल्लाह ने तो नहीं फरमाया सी कि सुमामा बिन उसाल ए कुरैशी मैनू बड़ा तंग करते रहे ने मक्के अंदर, हुण तू इन्हां दा अनाज बंद करे, मजबूर हो के मेरे को आण। सुमामा ने अपनी मर्जी नाल खुद अहले मक्का कुरैशी कुफारे मक्का दा अनाज बंद कीता है कि तुसी मेरे मुस्तफा दे दुश्मन हो, उदों तक तुहानू नहीं देंगा जब तक मेरे महबूब इजाजत नहीं देण। हुण सारे बैठे मशवरा किया, उन्होंने कहा चलिए जाके मदीने रसूलुल्लाह दे कोल गुजारिश करिए। सरदार अबू सुफियान रज़ी अल्लाह तआला अजे मुसलमान नहीं सन, बड़े दाना आदमी सन, सरदार अरब ने कहने लगे सुनो कुरैशियो, जे असीं मदीने टुर गए तो उन्हें कर दी ना तो इज्जत भी पल्ले नहीं रहनी, इत्थों बह के खत लिखो। फिर रसूलुल्लाह दे पास ऐ कुरैशी जेड़े मक्के अंदर तकलीफ देने वाले, शेब अबी तालिब दी घाटी अंदर बंद करने वाले, आज ऐ कुरैशी मक्का कुफारे मक्का अपने बरादरी वाले सवाली बन गए, सवाल कर रहे हैं, ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम असी भूखे मर रहे हैं, सुमामा नू कहो कि सानू अनाज भेज दे। यूसुफ अलैहिस्सलाम दे भाई भी अनाज वास्ते गले वास्ते आए सन ना। अल्लाह ने सूरह यूसुफ नाजल किया, फरमाया महबूब नू हौसला देता, महबूब ए यूसुफ अलैहिस्सलाम दी सीरत किरदार ते गौर कीजिए, जेड़े गिराना चाहते ने ना, जेड़े हासिद बन के तुहाडी कामयाबी अंदर रोड़े अटकाना चाहते ने, महबूब जरा सब्र कीजिए, बर्दाश्त कीजिए, हौसला कीजिए, वक्त आएगा ऐ तुहाडे दरवाजे ते सवाली बन के खड़े होंगे। नबी अलैहिस्सलाम नू पैगाम पहुंचे, खत आया कुरैश मक्का दा, रसूलुल्लाह पढ़ रहे, अखा जो आंसू जारी ने। होई बरादरी वाले, होई कुरैश मक्का जिन्हें शेब अबी तालिब दी घाटी अंदर बंद किया है, जिन्हें हालत नमाज अंदर ऊपर ओतरियां फेंकियां ने, आज अनाज ली कह रहे ने, सुमामा नू कह दो अनाज भेज दे। रसूलुल्लाह पढ़ी जा रहे, अखा चो आंसू जारी ने। फरमाया मेरे सहाबा जी महबूब, फरमाया सुमामा बिन उसाल नू लिख दो, खत लिखो, सुमामा कोई बात नहीं, मेरे नाल जुल्म सितम करते रहे ने, भवे मेरे दुश्मन ने, लेकिन मैं मुहम्मद रहमत लिल आलमीन, कोई बात नहीं, मेरे रिश्तेदार ने, मेरी बरादरी वाले ने, मेरा कुंभ है, मेरा कबीला है, कोई बात नहीं, भूख ना किते मर ना जान, सुमामा उन्होंने अनाज भेज दो। यही तो यूसुफ अलैहिस्सलाम ने किरदार अदा किया, जो भाई पहुंचे तो यह नहीं आख्या तुसीं मेरे नाल की सलूक कीता है, बल्कि की फरमाया कोई बात नहीं, अनाज लेने पहचान गए ने, भाई ने ओही ने जिन्हें कुएं अंदर फेंकिया, ओही जिन्हें जुल्म सितम किया, जिन्हें बाप तो दूर किया, जिन्हों के जुल्म सितम की वजह तो मैं कुएं अंदर फेंकिया गया, फिर मंडियां अंदर बिका, फिर अजीज़े मिस्र ने खरीद लिया, फिर एक औरत के दावते गुनाह की वजह तो परेशानी उठानी पड़ी, फिर जेल की कैद झीलनी पड़ी, कोई परवाह नहीं। भाई आए खड़े ने अनाज लेने वास्ते, यूसुफ पैगंबर अलैहिस्सलाम, ए नबी दी सीरत है, ए किस्सा यूसुफ दा सब तो आगाज वाला पैगाम सूरह यूसुफ दे नज़ूल दा एक मकसद यह भी है कि कौम इस तो तरबियत हासिल करे, जेड़ा जुल्म करे उसको बदला नहीं लईदा, उस दे नाल खैर दा मामला करीदा, ये अंबिया दी सुन्नत है। बदला लेना किड़ा कमाल है, मुआफ कर देना कमाल है, अंबिया दा वसफ है, अंबिया दा तरीका है। समझना है तो सूरह यूसुफ दे एक और पैगाम ते गौर कीजिए,
اللہ نے سورہ یوسف نازل کر کے رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے ایک حوصلہ دیتا ہے. فرمایا محبوب آج اہل مکہ تو مکہ پاک اندروں نکالن تے مجبور کیتا ہے اور تسی ہجرت کر رہے ہو, پریشان نہیں ہونا. سورہ یوسف دا پیغام کیا سی محبوب ادھر یوسف علیہ السلام دے پیغام تے غور کی دی, ادھر انہاں دی سیرت تے غور کی دی. یوسف علیہ السلام بھائیاں نے تے گھر تو نکال دیتا نا, لیکن وقت آیا اوئی بھائی سارے دے سارے سوالی نے اور یوسف پیغمبر نو اللہ نے تخت عطا کیا. سارے بھائی سامنے کھڑے. یوسف علیہ السلام نے کی فرمایا سی آج بدلے دا دن ہے, آج لگ پتا جائے گا تباہیاں نہ پھیر دیں, آج میرے پاس اقتدار ہے نہیں. کی فرمایا لا تسریب علیکم اليوم, آج معافی دا دن ہے. فرمایا محبوب اے منظر بنے گا ان قریب, انتظار کی دیئے, حوصلہ کی دیئے, برداشت کی دیئے, صبر کی دیئے. وقت آئے گا اے سارے قریشی توڑے سامنے کھڑے ہوں گے اور محبوب تسی بھی فرماؤ گے لا تسریب علیکم اليوم. پھر وقت آیا مصطفیٰ ہجرت کر کے مدینہ پاک اندر تشریف لے گئے. پھر نبی علیہ السلام 8 سال تو بعد فاتح دی حیثیتنا مکہ پاک اندر داخل ہوئے. سارے کفار مکہ مشرکین مکہ تھر تھر کامبرے نے کپ کپی تاری ہے, لرزہ جسم تے تاری ہے. اے پیغمبر دے نال اسی کیڑا ظلم ہے جڑا اس دے نال نہیں کیتا. آج غالب آگنے, آج ساڑا نام و نشان نہیں رہے گا. سارے کھڑے نے. محبوب نے فرمایا اے قریشیو پریشان نہ ہو, میں محمد نے سب نو معاف کر چھوڑے. یہ سیرت ہے, اے کردار ہے. سورہ یوسف نو اللہ نے نازل کر کے مصطفیٰ نو حوصلہ دیتا ہے کہ محبوب پریشان نہیں ہونا. حسد بغض اور انسانیت دی تمام حدود بھی پار کر گئے نے کفار مکہ, لیکن یوسف علیہ السلام نال بھی حسد بغض اندر آ کے انسانیت دی تمام حدود پار کیتیاں اپنے آنے. تو یوسف پیغمبر دی سیرت کردار تے ذرا غور کی دیئے اور اس نو ذہن نشین کی دیئے اور محبوب حوصلہ کی دیئے. اسی واسطے علماء امت نے اس بات نو لکھا ہے کہ جیڑا بندہ کسی غم اندر ہوئے اور سورہ یوسف نو با ترجمہ پڑھے, اس تے معنی مطالب تے غور کرے, اللہ اس تے غم نو دور کر دے گا. سورہ یوسف نو پڑھئے, ترجمے نال پڑھئے, معنی تے مفہوم تے غور کی دیئے. کسی بھی غم اندر ہو, اگر کوئی اس غم اندر ہے کہ اس تا بیٹا اس تو جدا ہو گیا تو سورہ یوسف نو پڑھئے. یعقوب علیہ السلام دا غم موجود ہے جنہاں کو بیٹا یوسف دور کیتا ہے. اگر کوئی بھائیاں دے ہاتھ کنڈیاں تو اور بھائیاں دے ظلم و ستم تو پریشان ہے تو سورہ یوسف نو پڑھئے, حوصلہ ملے گا. اگر جوانی اندر ہو اور کوئی گناہ تے عورت مجبور کر رہی ہے جوانوں تو سورہ یوسف نو پڑھئے. یوسف علیہ السلام دی سیرت ہے. یوسف علیہ السلام شباب اندر بھی نے, جوانی اندر بھی نے, حسن بھی ہے, جمال بھی ہے, گناہ دے تمام مواقع موجود نے, پھر بھی یوسف پیغمبر گناہ دے قریب نہیں گئے. اگر دل نو سکون پہنچانا چاہتے ہو تو اس نو پڑھئے. اگر کوئی بندہ جیل دی قید اندر پہنچ گیا اس تک پیغام پہنچائیے. سورہ یوسف نو ترجمے نال بار بار پڑھے. یوسف پیغمبر جیل دی قید اندر بھی پہنچے نے, لیکن کردار کیا یوسف علیہ السلام دا, اس تے ذرا غور کی دیئے. ایک غم نو دور کرنے والی سورہ سورہ یوسف, لیکن اگر اس تے معنی مفاہیم تے غور کر کے پڑھیا جائے. اسی واسطے میرے توڑے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ اور سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نماز اندر اکثر سورہ یوسف دی تلاوت کر دے. اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دے بارے تو سید البخاری اندر روایت موجود ہے. عبداللہ بن شداد فرماندے نے کہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ جدو سورہ یوسف دی نماز اندر تلاوت کر دے تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دی
تلاوت کردیا ہویا ہچکی بن جاندی، سارو کتار روندے، اور اتنی زیادہ ہچکی بندی کہ عبداللہ بن شداد فرماندے میں صفحہ دے آخر اندر ہوندہ، پچھلیاں صفحہ جو ہوندہ، سیدنا عمر فاروق دے رونے دی اور ہچکچی دی آواز میرے تک آندی، سیدنا عمر دی ہچکچی بن جاندی جدوں اس آیت تے پہنچ دے انما اشکو بسی و حزنی الاللہ۔ سیدنا یعقوب علیہ السلام ایک کہندے سن انما اشکو بسی و حزنی الاللہ۔ سیدنا عمر فاروق دی ہچکی بن جاندی اس آیت تے پہنچ کے کہ یعقوب علیہ السلام اپنی بے قراری دے اندر اور بے بسی دے اندر الفاظ کہہ رہے ہیں انما اشکو بسی و حزنی الاللہ، میں تے اپنی ظاہر ہونے والی بے قراری اور اپنے غم دی شکایت صرف اللہ ہی نو کرنا۔ کوئی بڑے تو بڑا غم پہنچ جائے، کوئی بڑے تو بڑی تکلیف آ جائے، کوئی بڑے تو بڑی مشکل آ جائے، رشتہ دار، برادری، بہن، بھائی، کتنا بڑے تو بڑی مشکلات زندگی اندر کھڑے کیوں نہ کر دیں، جواب نہیں دینا، انہوں نے ٹکرانا نہیں ہے۔ انما اشکو بسی و حزنی الاللہ، اے اللہ میرا معاملہ تیری سپرد ہے، تو جاننا ہے میرا دل میرے بھائیاں دے بارے، میری برادری دے بارے، میرے باپ دے بارے، میری ماں دے بارے، میرے رشتہ داران دے بارے، اے جیسا بھی برا سلوک کرے اللہ میرا دل تو صاف ہے۔ سورہ یوسف بڑی عظیم ترین سورت ہے، لیکن اس تے پیغام تے، اس تے اسباق تے غور کی دیئے، اس تے نزول دا مقصد کیا ہے؟ صرف ایک قصہ نہیں ہے، ایک کہانی نہیں ہے کوئی۔ اللہ نے قرآن پاک اندر جو واقعات انبیاء دے نازل کیتے نے، ان واقعات اندر امت واسطے اسباق موجود نے۔ اور سورہ یوسف اس تے کہتے اس انداز نہ بندہ غور کرے کہ سورہ یوسف جو اللہ تبارک و تعالیٰ نے نازل کی ہے، میں کہا کرنا کہ سورہ یوسف اندر ایک پیغام اے بھی ہے کہ اگر دو چیزاں موجود نے سورہ یوسف اندر، ایک طرف بے بسی ہے، یوسف علیہ السلام دی بے بسی دا ذکر موجود ہے، اور دوسری طرف یوسف علیہ السلام دے اقتدار دا ذکر موجود ہے۔ سورہ یوسف اندر ایک طرف بے بسی ہے، کومے اندر یوسف علیہ السلام پہنچے بے بس نے، دوسری طرف اللہ نے اقتدار دا ذکر کر کے حوصلہ دیا اپنے محبوب نو بھی اور امت نو بھی پیغام دیا، کتنے بھی بے بس کیوں نہ ہو جاؤ لیکن اگر مخلص ہو، رب نہ توڑا تعلق مضبوط ہے، وقت آئے گا اللہ تو زمین دیاں پستیاں تو اٹھا کے اللہ تو آسمان دیاں بلندیاں تک عزت عطا کر دے گا۔ کہاں کومے دی گہرائی ہے، کومے دی گہرائی اندر اللہ نے یوسف علیہ السلام نو اٹھایا ہے اور اٹھا کے تخت عطا کیا، بادشاہت عطا کی ہے۔ اور کدھے سورہ یوسف دے اندر ایک طرف گناہ، دعوت گناہ دا ذکر موجود ہے اور دوسری طرف پاک دامنی دا ذکر موجود ہے۔ ایک طرف ظلم و ستم اور جبر دا ذکر موجود ہے اور دوسری طرف لاچاری دا، فقیری دا، تنگ دستی دا ذکر موجود ہے۔ یہ بھی پیغام ہے کدے اپنی طاقت دے بلبوتے تے ظلم نہ کرنا۔ تلکل ایام نداولھا بین الناس، دن پھر جاندے نے، پتہ نہیں آج تسی کسے تے اپنی طاقت دے زور تے ظلم کرو گے، جبر کرو گے، کسی بھائی نہ کسی بہن نہ زیادتی کرو گے، اس تا حق مار جاؤ گے، وقت دور نہیں ہے کہ دن پلٹا کھا جان اور اللہ تنو اسی بھائی اور اسی بہن دے در تے اللہ تنو مجبور بنا کے کھڑا کر دے۔ ایک طرف ظلم دا ذکر ہے، دوسری طرف تنگ دستی اور فقیری دا ذکر ہے، اور اقتدار دے ذکر دے ساتھ ساتھ اگر اللہ مقام دے دے، اللہ غریبی اندروں نکال کے اللہ تو دولت دے دے، اللہ تو کو عہدہ دے دے، تو پھر بھی یوسف علیہ السلام دے کردار نو سامنے رکھیے، عہدہ ملا، منصب ملا، بادشاہت ملی، لیکن غرور نہیں، تکبر نہیں، پھر بھی اللہ کو دعا جاری نے۔ اتنا عظیم ترین واقعہ سورہ یوسف، اور دوسرا اس کا سبب نزول جو الجامع الکامل اندر ہے، میرے توڑے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ عنہ فرماندے نے اللہ تبارک و تعالی نے محبوب رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات تے قرآن مجید نو نازل کیا
تو نبی علیہ السلام قرآن پاک دی جو آیات نازل ہوندیاں صحابہ کرام تے اس دی تلاوت فرماندے. ایک دن صحابہ کرام کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھا ایک مطالبہ ہے, ساڑھی ایک خواہش ہے, ساڑھی ایک تمنا ہے. جس طرح بھائی ضیاء صاحب فرما رہے سی قاری صاحب میری تمنا ہے, میری خواہش ہے, ایویں صحابہ کرام رسول اللہ نے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھی خواہش ہے, ساڑھی تمنا ہے, کاش کہ سانو کوئی واقعہ سنائیے. صحابہ کرام نے تمنا کی, خواہش کی, محبوب سانو کوئی واقعہ سنائیے. جو صحابہ کرام نے مطالبہ کیا, تمنا کی, خواہش کی کہ محبوب کوئی واقعہ سنائیے, ساڑھا دل چاہ رہا ہے, کوئی ساڑھی تمنا ہے, کوئی واقعہ بیان کی دیئے. اللہ نے آسمان تو قرآن نازل کیا اور کی فرمایا, فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ نَحْنُ نَقُصُّ عَلَيْكَ أَحْسَنَ الْقَصَصِ بِمَا أَوْحَيْنَا إِلَيْكَ هَذَا الْقُرْآنَ وَإِن كُنْتَ مِنْ قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. فرمایا میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تو آڑے صحابہ کرام واقعہ سننا چاندنے تے میں رب دا اعلان کیے نحن نقص علیک احسن القصص. فرمایا واقعہ سننا چاندنے, واہ صحابہ توڑی عظمت رو سلام, توڑا واقعہ سننے نو جی کرے. اللہ آسمان تو توڑی خواہش تمنا دے مطابق واقعہ یوسف نو قرآن بنا کے محمد مصطفیٰ دے سینے تے نازل کر دے. صحابہ کرام دی عظمت شان مقام دی ایک دلیل ہے سورہ یوسف دا نزول ہے. کیا محبت ہے اللہ دی صحابہ نال, کیا پیار ہے, کیا عقیدت ہے. صحابہ نے خواہش کی تھی, اللہ نے آسمان تو قرآن نازل کر دیا اور فرمایا محبوب نحن نقص علیک احسن القصص. فرمایا اسی سب تو اچھا واقعہ, سب تو اعلیٰ واقعہ محبوب توڑی ذات تے اسا نازل کر چھوڑے, اپنے صحابہ نو بیان کی دی. مکہ پاک اندر اللہ نے سورہ یوسف نو نازل کیتا ہے اور سورہ یوسف اس سورہ مبارکہ اس دی 111 آیات نے 12 رکوع تے مشتمل ہے سورہ یوسف. اور سورہ یوسف دے 7125 حروف نے, کتنے حروف نے؟ 7125 حروف نے. اس کا مطلب کی ہے کہ جیڑا مسلمان ایک مرتبہ سورہ یوسف نو پڑھے اللہ تبارک و تعالی 71,250 نیکیاں دے نامہ اعمال سے درج کر دے گا. یہ ایسی عظیم ترین صورت ہے. اور اس سورہ مبارکہ اندر سیدنا یوسف علیہ السلام دا نام 25 مرتبہ ذکر ہوا ہے. کتنی مرتبہ؟ اور پورے قرآن پاک اندر سیدنا یوسف علیہ السلام دا نام 27 مرتبہ بیان ہوا. اگر تاریخی پس منظر نو دیکھا جائے تو موجودہ دور تو تقریباً 40 صدیاں پہلے یوسف علیہ السلام دی ذات نال اے واقعہ پیش آیا ہے. اس تو کہ میں سورہ یوسف دی تفسیر دا آغاز کراں, یہ بات یاد رکھیے, میں ضروری سمجھنا تمہیدی طور تے کہ سورہ یوسف اور سورہ یوسف دے جو اسباق نے اس نو بھی ساتھ ساتھ بیان کردہ جاؤں, کیونکہ امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے سورہ یوسف دے واقع اندر 100 تو زائد علمی, تربیتی, اصلاحی اسباق سورہ یوسف اندر موجود نے. کوئی عام قصہ نہیں, 100 تو زائد اسباق, نصائحت اور جناب علی نصیحت امت واسطے موجود ہے سورہ یوسف اندر. سورہ یوسف عظیم ترین صورت ہے کہ جس اندر امت واسطے درس ہے, پیغام ہے. سنیے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ تبارک و تعالی نے سورہ یوسف نو نازل فرمایا. آغاز کی الف لام را, آغاز الف لام را. اس سورت دا آغاز ہے الف لام اور را تو ہو رہا ہے, اسی واسطے حروف مقطعات الف لام را حروف مقطعات نے, حروف مقطعات
قرآن دی بحث شروع ہو جاندی ہے حروف مقطعات کیا نے حروف مقطعات دا معنی کسی نو معلوم نہیں اس دا معنی صرف اللہ دے علم اندر ہے لیکن بات یاد رکھیے قرآن مجید اندر 114 سورتاں نے انہاں اندروں 29 سورتاں دا آغاز حروف مقطعات تو ہو رہا ہے کہیں اللہ نے کسی سورت دا آغاز کیا صاد قاف نون تو یک حرفی نے حروف مقطعات اندر کچھ حروف یک حرفی نے کچھ 2 حرفی نے کچھ 3 حرفی نے کچھ 4 حرفی نے کچھ 5 حرفی نے طلباء اکرام بھی تشریف فرما سنیے بات نو سمجھئے یک حرفی حروف کیا نے صاد قاف قاف والقرآن المجید نون یک حرفی ہے جو میں رب نے سورہ قلم دا آغاز کیا نون تو یہ حروف مقطعات اندرو یک حرفی ہے نون کی فرمائے نون والقلم وما یسترون یہ حروف مقطعات اندرو ہے یہ یک حرفی ہے یک حرفی 3 حروف نے ایک صاد ہے ایک کاف ہے اور ایک نون ہے اور پھر 2 حرفی حروف مقطعات کیڑے نے ہا میم طا سین اور اسی طرح طا ہا یا سین اور اسی طرح 3 حرفی جو حروف مقطعات نے الف لام میم کتنے حرف نے 3 آغاز قرآن پاک اندر سورہ بقرہ دا آغاز ہے الف لام میم تینوں حروف مقطعات 3 حرفی حروف مقطعات ہے الف لام میم اسی طرح الف لام را اسی طرح طا سین میم شین عین را اے اللہ تبارک و تعالیٰ نے حروف مقطعات قرآن پاک اندر نازل کیے یہ 3 حروف نے جڑے حروف مقطعات اندروں نے اور اسی طرح 4 حرفی حروف مقطعات بھی نے جس طرح الف لام میم صاد اسی طرح الف لام میم را اور اسی طرح 5 حرفی بھی حروف مقطعات موجود نے قاف ہا یا عین صاد جس تو سورہ مریم دا آغاز ہے اسی طرح ہا میم عین سین قاف جس تو سورہ شعراء دا آغاز ہے یہ حروف مقطعات عربی دے حروف تہجی 28 نے مقطعات اندر صرف 14 حروف تا استعمال ہے یہ اللہ تبارک و تعالیٰ دی حکمت ہے کہ حروف مقطعات تو آغاز ہے لیکن اس اندر بات یاد رکھیے اس اندر کوئی شک نہیں کہ جن حروف تا قرآن پاک اندر استعمال زیادہ ہویا ہے ان حروف نو دیگر حروف تے شرف اور مقام حاصل ہے یہ شرف باللحاظ علم اللسان بھی ہے اور با اعتبار علم النفس بھی ہے سنیے فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین اللہ فرماندے نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تلک آیات الکتاب المبین محبوب جی اے روشن کتاب دی آیات نے روشن کتاب کیڑی قرآن مجید روشن کتاب ہے اللہ فرماندے نے اے روشن کتاب دی آیات نے سنیے آیت کسنو کیا جاندہ وے آیت دی جمع آیات ہے آیت دی جمع میں قرآن مجید اندر لفظ آیت دا استعمال متعدد معنی اندر ہویا ہوئے آیت تو مراد کی قرآن مجید دی تفسیر قرآن دا معنی قرآن نہ سمجھئے آیت کس نو کیا جاندہ ہے قرآن پاک دا پہلا مقام فرمایا قد کان لکم آیتن اس کے اندر اللہ تبارک و تعالیٰ نے سورہ آل عمران اندر آیت تو مراد عبرت لے آوے آیت دا ایک معنی عبرت بھی ہے آیت دا دوسرا معنی فیہ آیات بینات قرآن پاک اندر دوسرے معنی اندر آیت دا معنی نشانیاں بیان ہویا ہوئے قرآن پاک اندر تیسرے مقام تے آیت دا معنی وَإِذَا تُطْلَى عَلَيْهِ آیات الرحمن جدو اونا تے رحمان دی آیات پڑھیاں جاون رحمان دی آیات پڑھی جان تلاوت دے معنی اندر مراد ہویا ہوئے قرآن پاک اندر چوتھی جگہ تے آیت دا معنی کیے وَقَالُوا لَوْلَا أُنزِلَ عَلَيْهِ آیات مِّن رَبِّهِ اللہ فرمان دے کہندے نے کہ اس تے رب دی طرفوں موجزے کیوں نہیں اتر دے
اس مقام تے آیت نو موجزے دے معنی اندر مراد لیا گیا ہوئے قرآن پاک دا 5واں مقام فرمایا وَفِي الْأَرْضِ آیَةٌ لِلْمُوقِنِينَ زمین اندر اور تواڈے نفوس اندر ایکان یقین کرنے والے واسطے آیات نشانیاں موجود نے سننا توجہ فرمانا آیت دا معنی نشانی بھی ہے آیت تو مراد عبرت بھی ہے آیت تو مراد اللہ دی طرف کوئی برہان تے دلیل تے کوئی معجزہ بھی ہے فرمایا تلک آیات الکتاب المبین سننا توجہ فرمانا کہ اللہ دی حکمت آیت زیر تفسیر اندر لا کے لفظ آیت تو اللہ تبارک و تعالی بمانی جزء کلام الہی مراد ہے قرآن پاک اندر ایک فکرے نو آیت کیا جاندہ ہوئے ایک آیت دا ایوی معنی قرآن پاک اندر جتھے ایک فکرہ مکمل ہو جاوے اس نو آیت کیا جاندہ ہوئے وجہ ایوے کہ جتنے بھی مذکورہ بلا معنیہ دے اندر خواہ کسے معنی دا بھی اعتبار کیتا جاوے قرآن مجید دا ہر ایک فکرہ بھی ضرور آیت کہلائے گا قرآن پاک دے ہر فکرے نو ایک آیت کیا جاندہ ہوئے اس نو موجزہ بھی کہوتے کوئی شک نہیں قرآن پاک موجزہ بھی ہے اس تا اگر معنی نشانی مراد لوتے قرآن پاک اللہ دی طرف ایک نشانی بھی ہے اس تا معنی قدرت مراد لیا جاوے تے قرآن پاک اللہ دی قدرت رحمت دے نال نازل ہویا ہوئے اور نصیحت بھی ہے قرآن نصیحت بھی آیت دا معنی نصیحت بھی ہے تے قرآن نصیحت دے اندر بھی موجود ہے اس دا ہر ایک حرف اللہ دا کلام بھی ہے قرآن دا ہر ایک حرف بھی اللہ دی طرف امت واسطے نصیحت ہے بہترین برہان بھی قرآن ہے اور برترین صداقت بھی قرآن اپنے اندر رکھ داوے سننا توجہ فرمانا فرمایا تلک آیات الکتاب المبین آیت دا معنی بیان کر چکا کتاب تو مراد کی ہے کتاب تو مراد قرآن مجید ہے کتاب تو مراد قرآن مجید ہے کیونکہ جو ہی کوئی آیت نازل ہوندی ہے فوراً لکھ لیتی جاندی ہے اگرچہ اللہ تبارک و تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم متعدد ارشادات اندر اس بات دی وضاحت کیتی ہے کہ محبوب جی قرآن مجید نو کدے نہیں بھولن گے محبوبہ تسی قرآن نہیں بھولو گے سنکریو کا فلا تنسا فرمایا میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی تو انو قرآن پاک پڑھا دیاں گے تسی کدے نہیں بھولو گے دس دیتا گیا وے اس کلام پاک دی جمع و ترتیب دا ذمہ بھی اللہ نے اٹھایا وے سننا اس کتاب دی جمع و ترتیب دا ذمہ کس نے اٹھایا اللہ نے اِنَّا عَلَيْنَا جَمْعَهُ وَقُرْآنَ اللہ فرمان دے نے اسی اس دا جمع کرنا بھی ساڑھے ذمہ میں تے پڑھ دینا بھی ساڑھے ذمہ محبوب جی پریشان نہ وہ اسا اس قرآن نو جمع کرن دا ذمہ لے لیا وے فرما دیتا ہے کہ زمان مستقبل دے اندر بھی اللہ فرما دے محبوبہ پریشان نہ ہو میں اللہ اس بات دی ضمانت دے رہا ہوں مستقبل دے اندر بھی قرآن دی حفاظت دا ذمہ میں اللہ دے پاس ہے تا اللہ نے فرمایا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ فرما دے نے اس ذکر نو قرآن پاک نو نازل بھی اساں کیتا ہوئے اور دی حفاظت بھی ساڑھے ذمہ میں فرما دیتا ہے کہ کیسی جماعت ہمیشہ موجود رہے گی جنہ دے سینے اندر قرآن پاک محفوظ رہے گا سنیے توجہ فرمائیے ایک کتاب قرآن مجید کتاب تو مراد قرآن مجید ہے لیکن قرآن مجید نو محفوظ رکھنے والی جماعت بھی قیامت تک زندہ رہے گی وہ جماعت ایم پی اے دی جماعت نہیں وہ جماعت ایم این اے تے منسٹر دی جماعت نہیں وہ جماعت ایم بی بی ایس تے جناب علی سٹوڈنٹ دی جماعت نہیں وہ جماعت کیڑی ہے قرآن فرمایا بل ہوا آیات بینات فی صدور الذین اوتوا العلم اللہ فرماندے نے قرآن پاک تے روشن آیات نے جڑیاں علم والیاں دے سینے اندر موجود رہن گیاں قرآن پاک قیامت تک موجود تے محفوظ رہے گا اللہ نے انہاں دی حفاظت دا ذریعہ اہل علم نو بنا چھوڑیا ہوئے اسی واسطے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو قرآن پاک دی کتابت دا اتنا شغف سی کہ جو ہی کوئی آیت مبارکہ نازل ہوندی میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے دن دا وقت ہوندا قرآن دی کوئی آیت نازل ہوندی یا رات دے ایام اندر قرآن پاک دی کوئی آیت نازل ہو جاندی محبوب علیہ السلام فوراً کاتب نو پیغام بھیج دے کاتب نو بلایا جاندہ تے نبی علیہ السلام فرمان دے اے منزل تحریر کر دے اے آیت تحریر کر دے اس آیت دی ترتیب دیگر آیات دے نال اس نو کتھے لکھیا جائے گا تمام آیات دی ترتیب جس طرح لکھیاں گئیاں نے یہ بھی محبوب نے لکھوائیاں کیوں محبوب کتابت کروان دے رہنے کاتب نو بلا کے فرمان دے اے آیت نازل ہوئی ہے اس نو فلا آیت دے نال لکھ دے اے آیت نازل ہوئی ہے اس نو فلا آیت دے
नाल लिख दे किस आयत नू किस आयत तो पहले लिखना वे, किस आयत नू किस आयत तो बाद अंदर लिखना वे। जो कुरान नाज़िल होंदा मुस्तफा उदों ही कातिब नू बुला के इस नू लिखवा देंदे और फिर नबी अलैहिस्सलातु वस्सलाम उसे तरतीब दे नाल नमाज अंदर कुरान दी तिलावत करके अपने सहाबा नू भी सुना देंदे। किताब किताब कहने दी वजह तो अव्वल पास ओ कलाम जी दे नज़ूल दे नाल किताब क्यों क्या कुरान नू इसकी वजह समझना। कुरान नू अल्लाह ने किताब किताब क्यों क्या वे, यदि पहली वजह कुरान नू किताब कहने दी क्योंकि कुरान नू किताब इस वजह तो क्या गया वे कि नाज़िल होने तो फौरन बाद ही इस नू लिख दिता जांदा सी। इस वास्ते अल्लाह ने इस नू किताबत दा इस कदर इहतमाम कुरान वास्ते कि फौरन पैगंबर कातिब नू बुलांदे ओनू कहंदे कुरान पाक दी ए आयत नाज़िल होई है, इस नू इस आयत तो पहले लिख दे, इस तो बाद लिख दे, फलां आयत दे नाल लिख दे। एक किताब दा इहतमाम होंदा इस वजह तो किताब किया गया। कुरान पाक नू किताब कहने दी दूसरी वजह है कि कुरान मजीद नाज़िल होने तो पहले अल्लाह दे हां लोहे महफूज किताब अंदर तहरीर शुदा है। कुरान मजीद अपने नज़ूल तो पहले अल्लाह दे हां लोहे महफूज अंदर लिखिया होया सी। कुरान दी किताबत लोहे महफूज अंदर हो चुकी सी। और कुरान पाक नू किताब कहने दी तीसरी वजह क्योंकि कुतब दे मानी असल लुगत अंदर जमा करना कातब अल किताब। इसी वास्ते क्या जाता है कि हरूफ नू हरूफ दे नाल सतह कागज ते जमा कर देना, इसनू किताबत क्या जाता है। मुहावरात अरब ते भी अगर गौर किया जाए कातब अल किताब फौजी दस्ते नू जमा करना मुराद है। कातब सिफा चिरमी हौज लगाया यानी किसी चीज नू जमा करना, उसनू किताबत क्या जाता है। इसी वास्ते कुरान मजीद नू किताब कहा गया क्योंकि कुरान पाक दी एक एक दो दो आयात नू अल्लाह ने मुस्तफा ते नाज़िल किया या कुछ सूरतां नू नाज़िल किया, फिर इसनू जमा किया गया और इसकी किताबत खुद मुहम्मद मुस्तफा करवा गए। हुण समझिए इस आयत नू अलिफ लाम रा तिलका आयातुल किताबिल मुबीन। कुरान मजीद नू किताब क्यों किया गया, इसकी कई एक वजूहात जो कुरान और सुन्नत दी नसूस तो और जो मुफस्सरीन दे फहम तो तुम्हारे सामने रख चुका। इसी वजह तो कुरान ने किताब का अल्लाह ने किताब फरमा दिया कुरान नू क्योंकि इसकी किताबत की गई है। लोहे महफूज अंदर तहरीर शुदा सी। फरमाया अलिफ लाम रा तिलका आयातुल किताबिल मुबीन। सुनना तवज्जो फरमाना मेरे तोड़े पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह तबारक व तआला ने कुरान पाक नाज़िल करके इसते फहमो फरासत और इसकी वजाहत कर छोड़ी है। मेरे तोड़े महबूब अलैहि सलाम ते अल्लाह ने कुरान नाज़िल कीता वे और इस सूरह पाक नू इस वाक़े नू बयान कीता। फरमाया अलिफ लाम रा तिलका आयातुल किताबिल मुबीन। फरमाया महबूब जी इन्हां नू फरमा दो मुबीन असी बड़े वादे करके इसनू नाज़िल कीता है। कुरान पाक अंदर कोई कमी नहीं, कोई नक्स कुरान अंदर मौजूद नहीं। हर नक्स तो कुरान पाक है, हर वजाहत कुरान अंदर मौजूद है। एक एक चीज दी वजाहत कुरान पाक ने की है। फरमाया इन्ना अनज़लनाहु कुरआनन अरबिय्यन लअल्लकुम ताक़िलून। अल्लाह फरमांदे ने इस कुरान नू असी नाज़िल कीता वे, इसनू असी अरबी जुबान अंदर नाज़िल कीता वे। कुरान पाक नू अल्लाह ने अरबी जुबान अंदर नाज़िल करके इसकी वजाहत कर छोड़ी है। अल्लाह फरमाते ने असी अरबी जुबान अंदर इसनू नाज़िल कीता क्योंकि अरबी जुबान बड़ी फसीहुल बलीग जुबान है, बड़ी फसीहुल लिसान जुबान है। ये बड़ी माने और मफहूम दे एतबार ना बहुत सारे माने ते मफाहीम अपने अंदर समोई हुई है। अल्लाह फरमाते ने असी कुरान नू अरबी जुबान अंदर नाज़िल कर छोड़िया। इन्ना अनज़लनाहु कुरआनन अरबिय्यन लअल्लकुम ताक़िलून। अल्लाह फरमाते असी इस वास्ते इसनू नाज़िल कीता वे, इस कुरान नू असी अरबी जुबान अंदर नाज़िल कीता लअल्लकुम ताक़िलून ताकि इसनू लोग समझन सकन, इस तो लोग अकल हासिल करन। जदों नबी अलैहिस्सलाम ते कुरान पाक नाज़िल होया वे महबूब अलैहिस्सलाम अरब दे अंदर मौजूद ने। पैगंबर जिन्हां अंदर आए ने वो अरब ने, जिन्हां नू दावत देनी जिन्हां नू तबलीग करनी वो भी अरबी जुबान नू जनाब अली समझने वाले उन्हां दी अपनी जुबान अरबी है। अल्लाह फरमांदे सी कुरान नू अरबी जुबान अंदर इस वजह तो नाज़िल कीता ताकि लोग इसनू समझ सकन। और आज भी तमाम जुबान अंदरों सब तो आसान तरीन जुबान अरबी है। क़यामत वाले दिन जो जनती जन्नत अंदर जाएंगे ना तो जनतियां दी जुबान इंग्लिश नहीं होएगी,
جنتیاں دی زبان بھی عربی ہوئے گی، عربی. اور میں تو کہا کرنا ساری کائنات کی اعلیٰ ترین شخصیت مصطفیٰ دی ذات پاک ہے، پیغمبر دی اپنی زبان بھی عربی ہے. قرآن پاک عربی اندر نازل ہوا، اس کی ایک وجہ اے بھی ہے کہ محبوب علیہ السلام رب دے حبیب کبریا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اپنی زبان عربی ہے. میں تو اپنے انداز نہ اس طرح بھی کیا کرنا، رب نو مصطفیٰ نہ پیارے جڑی مصطفیٰ دی زبان ہے، اللہ نے اسی زبان اندر قرآن پاک نو نازل کیتا ہے. فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون. فرمایا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. اللہ فرماندے نے تیسری آیت مبارکہ سورہ یوسف دی پڑھ رہا ہاں. اللہ فرماندے نے محبوب جی اسی تواڈے تو سب تو اچھا قصہ تانوں سنا رہے ہیں، سب تو اچھا قصہ اسی بیان کر رہے ہیں اس واسطے کہ اسی تواڈی طرف قرآن وحی کیتا وے. اور بے شک محبوب جی وَإِن کنتا من قبل ہی لمن الغافلین، فرمایا بے شک محبوبہ اس تو پہلے تسی نہیں سو جان دے، اس تو پہلے یقیناً بے خبر سو. سورہ یوسف دا آغاز ہے، عقیدے دا پیغام ہے. وَإِن كُنْتَ مِن قَبْلِ ہی لَمِنَ الْغَافِلِينَ. فرمایا محبوبہ جدو تک میں رب نے ایک قصہ تواڈے تے نازل نہیں سی کیتا، وہی نہیں سی بھیجی، اس تو پہلے تسی نہیں سو جان دے اس واقعے دے بارے. پھر ماننا پڑے گا پیغمبر کی ذات عالم الغیب نہیں ہے، عالم الغیب میرے اللہ کی ذات ہے. لیکن پیغمبر علیہ السلام دا شان مقام ہے کہ مصطفیٰ دی ذات تے وحی آندی ہے. پورے دا پورا قرآن بذریعہ وحی پیغمبر دی ذات تے نازل ہوا. قصہ یوسف بھی بذریعہ وحی پیغمبر دی ذات تے نازل ہوا. بما اوحینا، اللہ فرما دے ہم نے وحی کی، ہم نے وحی کے ذریعے اس قصے کو نازل کیا. اللہ وحی تو پہلے پیغمبر جان دے سن. اللہ فرما دے وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. او کائنات والو میرا پیغمبر ادو کوئی بات جان دے جدو میں رب وحی کرنا، اس وقت تک تے پیغمبر کلام بھی نہیں فرمان دے جب تک اللہ آسمان تو وحی نہ بیچ دے. نص قرآنی فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اللہ فرماندے نے اس وقت تک نبی رحمت صلی اللہ علیہ وسلم کلام بھی نہیں فرماندے جب تک آسمان تو میں وحی نازل نہ کر دیا. پیغمبر دی ذات عالم الغیب ہوندی تے رب نہ کہندا وا ان کنت من قبل ہی لمن الغافلین. محبوب جی تسی پہلے نازل ہونے تو پہلے قصہ یوسف دے نزول تو پہلے اس تو بے خبر سو، تسی نہیں سو جان دے، غافل سو اس قصے تو. اے بات سمجھا رہی قرآن دی آیت مبارکہ سمجھا رہی ہے. پیغمبر دی ذات عالم الغیب نہیں. عالم الغیب کون ہے؟ هو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. پیغمبر دی ذات وحی دی پابند ہے. جب تک وحی آندی نہیں پیغمبر کلام فرماندے نہیں، پیغمبر گفتگو فرماندے نہیں. آپ دی ذات عالم الغیب ہوندی تے وحی دا انتظار نہ ہوندا تے جدو وحی آ جاوے پھر غیب رہندا کوئی نہیں. غیب ادوں تک کہ جب وحی نہ آوے، جب وحی آ گئی تے غیب تے نہیں، پھر تے پیغمبر نات کے وحی نے. آپ وحی دے نال بول دے نے کیونکہ آپ عالم الغیب نہیں. غیب کون جاندا؟ قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون ایان یبعثون. اللہ فرماندے نے محبوبہ فرما دیجئے زمین تے آسمان دا غیب جاننے والا میں اکیلا اللہ ہوں. میں اسی واسطے کیا کرنا ہوں؟ اگر پیغمبر غیب دان ہوندے تے نبی علیہ السلام دی زندگی اندر مشکلات نہ ہوندیاں. پیغمبر علیہ السلام دی زندگی اندر ایک واقعہ دا اشارہ دینا چاہنا. نبی علیہ السلام دی پیاری بیوی سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ تے الزام لگ گیا ہوئے. منافقین نے سازش کر کے اماں جی تے الزام لگا دیتا ہوئے. نبی علیہ السلام پریشان
پریشان نے، صحابہ کرام پریشان نے، امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ جناب علی رو رو کے لرزے دا بخار بھی چڑھدا ہوئے تے روندیاں رہندیاں نے، ہڈیاں دا ڈھانچہ بن گئیاں نے، پیغمبر بھی پریشان نے، صحابہ کرام بھی پریشان نے۔ میں سوال کرنا چاہنا، اگر پیغمبر دی ذات یار غور کرنا، اگر پیغمبر عالم الغیب ہوندے تے نبی علیہ السلام پریشان نہ ہوندے، جے پیغمبر عالم الغیب ہوندے پھر پیغمبر علیہ السلام اتنے دن پریشان رہنے، ادو تک پریشان رہے جب تک اللہ نے آسمان تو وحی کر کے اے فرمانی چھوڑیا، سبحانک ھذا بہتان عظیم۔ محبوبہ عائشہ صدیقہ پاک عائشہ دے اندر کوئی عیب موجود نہیں، اے تے بہتان لایا وے منافقین نے۔ پیغمبر ادو تک پریشان رہنے جب تک آسمان تو وحی نہیں آ گئی، پھر ماننا پڑے گا پیغمبر عالم الغیب نہیں بلکہ مصطفیٰ اللہ دی وحی دے پابند نبی نے، اللہ دی وحی دے پابند نبی نے، عالم الغیب نہیں۔ جے عالم الغیب ہوندے پھر کئی دن پریشان نہ رہندے، جے عالم الغیب ہوندے پھر فرماندے عائشہ تو تے پاک ہے۔ نبی علیہ السلام نے تیتھوں تک فرما دیتا سی عائشہ صدیقہ جی محبوب جی، فرما عائشہ غلطی ہو گئی ہے تے رب کو معافی مانگ لے۔ اماں جی فرما دیا نے جدوں میں الفاظ سنے نے تے میں نوے محسوس ہویا وے میرے پیرا ہٹ زمین ہی کوئی نہیں رہی کہ نبی پاک فرما رہے عائشہ جے غلطی ہو گئی تے معافی مانگ لے۔ اماں جی فرما دیا نے میں نو تے ادوں یعقوب علیہ السلام دا نام ہی بھول گیا وے، یوسف علیہ السلام دے باپ یعقوب دا نام بھی بھول گیا ہوئے۔ میں اتنے الفاظ کہہ سن انما اشکو بسی و حزنی الاللہ، محبوبہ میں تے اپنے غم دے سارے معاملے اپنے رب دے سپرد کرنی ہاں۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے سامنے الفاظ کہنے تے اللہ نے محبوب علیہ السلام تے وحی نازل کی تھی ہے۔ اما جی فرما دیا وحی دی کفیت پیغمبر تے تاری ہوئی ہے، جدو وحی دی کفیت ختم ہوئی ہے تے نبی پاک نے فرما عائشہ مبارک ہوئے اللہ نے تیری پاکی طہارت دا اعلان کر کے 18 آیات میں نبی تے سورہ نور دیاں نازل کر چھوڑیاں نے۔ اما جی عائشہ دی والدہ محترمہ ماں جی سجدہ میں رومان فرما لگیاں اٹھ عائشہ بیٹی اپنے نبی دا شکریہ ادا کر، اما تیرے عقیدے نو سلام ہے، اما تیرے محبت الہی نو سلام ہے۔ اما جی عائشہ صدیقہ فرما لگیاں اے ماں ام رومان میں نبی پاک تو پہلے اس رب دا شکریہ ادا کیوں نہ کرا جس رب نے وحی دے ذریعے میں عائشہ دی پاکی دا اعلان کر دیتا ہوئے۔ اگر پیغمبر عالم الغیب ہوتے تو پیغمبر اپنی بیوی پہ لگنے والے الزام کی وجہ سے پریشان نہ رہتے۔ بخاری اندر لکھی ہے منافقین کفار آئے نبی علیہ السلام دے 70 قرہ صحابہ نو دھوکے نہ لے گئے کہ ساڑھے نال بھیج دو، اسی اپنے علاقے اندر دعوت و تبلیغ دا کم کرنا چاہنے، اسلام دی دعوت پھیلے گی۔ راستے دے اندر انہاں 70 صحابہ اکرام قرہ صحابہ پیغمبر دے عالم صحابہ مصطفیٰ دے حافظ قرآن صحابہ اکرام 70 صحابہ نو منافقین نے شہید کر دیتا۔ نبی علیہ السلام مدینہ پاک اندر موجود نے، پیغمبر علیہ السلام صحابہ دے پاس موجود وحی دی کفیت تاری ہوئی، جدو کفیت ختم ہوئی ہے مصطفیٰ دی اکھا جو آنسو جاری نے۔ صحابہ اکرام فرمان لگے محبوب جی کیوں رو رہے ہو؟ نبی پاک نے فرمایا میرے صحابہ وہ آنے والے جڑے میرے کو آئے سن کے ساڑھے نال کچھ اپنے صحابہ عالم تے قاری صحابہ بھیجو، اسی اپنے اپنے علاقے اندر دعوت دا تبلیغ دا کم کرنا چاہنے تاکہ اسلام دی دعوت پھیل جاوے۔ فرمایا میرے صحابہ آنے والے منافق کافر سن، وہ میرے صحابہ نو میرے کو دھوکے نہ لے گئے نے، وہ نہ راستے اندر میرے صحابہ نو شہید کر دیتا ہے، انہیں جبریل میں نو بدریہ وہی خبر دے گیا وے۔ اللہ دے بندو اگر مصطفیٰ عالم الغیب ہوندے پیغمبر کدے اپنے صحابہ نو انہاں دے نال نہ بھیج دے۔ اگر مان لیا جائے پیغمبر سب کچھ جان دے سن، پیغمبر غیب دان سن، آپ عالم الغیب سن، تو پھر ہے سارا واقعہ جناب علی کیا کہو گے کہ پیغمبر نو علم بھی سی کہ او آنے والے کافر نے سازش اور دھوکے نہ لے کے جان گے، راستے شہید کر دیں گے۔ نعوذ باللہ ثم نعوذ باللہ، کیا جان بوجھ کے مصطفیٰ نے صحابہ نو بھیجیا؟ اگر مان لیا جائے پیغمبر عالم الغیب نے، پھر پیغمبر دی عطرت محفوظ نہیں رہندی، پھر آپ دی عزت اور مقام محفوظ نہیں رہندی، پھر
پھر اس دا معنی بنے گا پیغمبر جان دے سن جان بوجھ کے صحابہ نو نہ کافران دے نال اور منافقین نہ بھیجیا پھر پیغمبر دی عظمت محفوظ نہیں رہے گی پھر عزت اور عطرت مصطفیٰ محفوظ نہیں رہے گی اگر پیغمبر دی عزت عطرت اور آپ دا مقام شان جو رب نے عطا کیتا ہے اور جو پیغمبر دا مقام رسالت مقام نبوت ہے وہ اس بات دا تقاضا کردا ہے پیغمبر اللہ دی وحی دے پابند نبی نے جب تک وحی نہ آ جائے وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ اس وقت تک پیغمبر کچھ نہیں جان دے جدو وحی آندی سی تا پیغمبر بیان کر دے سن پیغمبر دی ذات عالم الغیب نہیں ہے آپ ساری کائنات دے سردار بھی نے آپ ساری کائنات دے سرتاج نے آپ سید المرسلین نے آپ قائد المرسلین نے آپ تمام انبیاء دے بھی امام نے آپ دا مقام ورفانا لکا ذکرک آپ ساقی کوثر نے آپ شافع محشر نے آپ صاحب مقام محمود بھی نے آپ نو اللہ قیامت والدن لوال حمدہ جھنڈا بھی عطا کرے گا ہر مقام شان ہے کہ رب دی ذات تو بعد اگر کائنات اندر کسی دا مقام ہے وہ مصطفیٰ دی ذات ہے لیکن آپ دی ذات عالم الغیب نہیں ہے عالم الغیب غیب دان صرف میرے اللہ دی ذات ہے آپ وحی دے پابند نبی نے جب تک وحی نہیں سی آندی آپ نہیں سی جان دے آپ نہیں سی بیان کر دے اے قرآن پاک سورہ یوسف دی اے آیت سمجھاری آیت نمبر 3 نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ اللہ فرما دے محبوب جب تک اسا توڑے دے قصہ نازل نہیں سی کیتا اس قصے دے نزول تو پہلے وحی تو پہلے محبوبہ تسی اس واقعے نو نہیں سو جان دے جاننے والا عالم الغیب صرف میرا اللہ پیغمبر اتو جان دے نے جدو اللہ آسمان تو وحی فرما دے وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينَ